سید وارث شاہ فرماندے نے کہ عجب 13ویں صدی دا دور آیا تے اٹھ گئی جان تو میرے میاں دیاں ماپیاں کولوں ور منگن تے رناں گئیاں نے مردانوں ویر میاں ہن دیاں آندیاں نے بس ساڈا فلانی جگہ تے نکاح کرو آپ آندیاں میں کیا وارث شاہ جی یہ گل 13ویں صدی دی آئی جے کدی ہن دیاں ویندے ہوئے تو پتہ نہیں کی لکھ دے ہوئے ہن تے گل لگا لگ گئی گل لگا لگ گئی ہے وہ پرانا دور سی وہ آندے نے پرانے زمانے وچ کسے جٹ نہ پنڈ وچ سیانے جٹ ہوندے ہیں ان کسے آکھیا بھائی وہ جٹ کول ایک برتن سی اون دے وہ بھیڈاں والا بندہ سی بھیڑ بکریاں اس رکھیاں سن تے جدوں چن چڑھنا نا اس ایک وچوں لے کے نا مینگن بھیڑ دی تو اس ڈولی وچ پا چھڑنی برتن دوجا جن چڑھنا تو اس دوجی پا چھڑنی بندیاں پوچھنا با چنو کتنی ہیں بابا تو سکھنا فلانا چنو وہ وچوں کڈنیاں گن کے تو سکھنا اتنی وہ برتن کتنے پیا سی اتو بھیڑ بکری لگی اس مینگنا وچ کر چھڑا وہ بندہ آیا اس آکھیا بابا کتنی ہیں اس وچوں موٹھ بھری تو مڑکے تگڑیاں اودیاں ہن کام انگنیا ہو گیا اس گن کے وہ کیا 35 کو لگدا ہے چنو ہے انہاں کہا بابا 3 دا چن ہوندا ہے 35 کدے لے گئے اس نے کہا میں جاگ کے دسیا کام اس تو بھی اگاں لنگ گیا ہے وہ گلے بھائی سید وارث شاہ اور اندر سے آ کے تے پچھلیاں 2 صدیاں بدیاں وار منگدیاں نے تے بیبیاں بندیاں ویر گئیاں میں کہ شاہ جی جے کدی ہن 15ویں صدی جھندے ہوئے تے کام ڈھیر اگاں لنگ گیا ہے کام پہ تے جا تو بھی اگاں لگ گیا ہے ہن تے بھائی بہت زیادہ فاسٹ دور آ گیا ہاں جی ہن بہت فاسٹ دور آ گیا ہے بے حیائی گھراں دے دروازے توڑ کے ٹیلی ویژن دے ذریعے اور فون دے ذریعے گھراں دے اندر داخل بے حیائی ٹیلی ویژن اور ٹیلی فون دے ذریعے ساڑھے بند دروازے توڑ کے اندر داخل ہو چکی ہن وہ دور نہیں رہا وہ تو دور ہی بڑا ستھرا دور سی جس ویلے شاہ جی دے کمنٹ سی کہ دیاں ماپیاں کولوں ور منگن رناں گئیاں نے مردانوں ویر میاں گنڈی رن دا پتر دلیر ہویا گلاں پرے وچ کردا ڈھیر میاں وارث شاہ ہن دور نے کدراں دے تے نیویں دوڑ کر لگ دے شیر